الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولله العزة ولرسوله وللمؤمنين ولكن المنافقين لا يعلمون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نہ سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ قرآن مجید فرقان حمید کی آیت مبارکہ تلاوت کرنے کا شرف حاصل فرما کیتا اس آیت مبارکہ کے اندر رب تعالیٰ نے ارشاد فرمایا وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ فرمایا عزت اللہ دیئے اور دو رسول دیئے اور ایمان والے دیئے وَلَكِنَّ الْمُنَافِقِينَ لَا يَعْلَمُونَ لیکن منافق اس بات کو نہیں جان دے اللہ رب العزت نے عزت معیار کی رکھیا فرمایا عزت اللہ دی خود رسول دی اور ایمان والے دی اجدا خطبہ جمعۃ المبارک اسی آیت مبارکہ دے تحت مقام مومن کہ مومن دا مقام کیے اللہ رب العزت نے قرآن مجید فرقان حمید کے اندر بار بار ایمان والے نے مخاطب فرمایا اور ارشاد فرمایا یا ایہا الذین آمنو اے ایمان والو اے مومنو تقریباً قرآن مجید 86 یا 88 مرتبہ اللہ کریم نے یا ایہا الذین آمنو کہہ کے ایمان والے نے مخاطب فرمایا بلکہ قرآن مجید اللہ کریم نے پوری سورۃ المؤمنون نازل فرمائی تو مومنین دی شان اللہ کریم نے ارشاد فرمائی کہ جنہیں ایمان والے ہوں دنے وہ عمل بھی صالح کر دنے صالحین چون دنے آیات بینات اللہ کریم نے ارشاد فرمایا فالذین آمنوا وعملوا الصالحات لهم اجر ورزق کریم
ایمان والے دی شان بھی بیان کی تھی تو نال نشانی بھی عطا فرمائی. فرمایا فالذین آمنوا جڑے ایمان والے وعملوا الصالحات ایمان لے آمو تو بعد وہ عمل صالح کر دیں. فرمایا لہم مغفرہ انہا واسطے مغفرت بھی ہے ورزق کریم انہا واسطے بہترین رزق بھی ہے. دوسرے مقام سے اللہ کریم نے ارشاد فرمایا وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات لہم مغفرت واجر عظیم. فرمایا کہ اللہ دا وعدہ ایمان والے دے نال اور انہاں ایمان والے نال جڑے عمل صالح کر دے. فرمایا انہاں نال ساڈا مغفرت دا بھی وعدہ ہے اور اجر عظیم دا بھی وعدہ ہے. اس مقام سے بھی اللہ نے ایمان والے دے نال عمل صالح دا ذکر فرمایا کہ ایمان والا او جڑا کلمہ پڑھن تو بعد عمل صالح کر دے. تیسرے مقام سے اللہ نے فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لهم جنات الفردوس نزلا. اس مقام سے بھی ایمان والے نے جنت دا وعدہ مگر ان ایمان والے نال جڑے عمل صالح کرتے. پھر رب تعالیٰ نے ارشاد فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات لهم اجر غیر ممنون. اتھے بھی اجر دا ذکر ہے مگر ایمان والے واسطے مگر ان واسطے جڑے عمل صالح کرتے. اور ارشاد فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا. اس مقام پہ بھی ایمان والے نے خوشخبری دیتی گئی کہ تہانوں اسی نبیاں ولیاں شہیداں اور صدیقاں دا ساتھ عطا کریں گے. تو گرامی قدر حضرات قرآن مجید وچ اللہ نے عزت وعدہ تو مومنین نال کیتا ہے مگر مومن او جڑے عمل بھی صالح کرے. اللہ چاہتا ہے کہ جڑا مسلمان ہووے وہ مومن بھی ہووے اور جڑا مومن ہووے وہ صالح بھی ہووے. اللہ فرماتا تو ایمان لے آکے تے عمل صالح کر کے صالح بن جا. السلام علینا وعلا عباد اللہ صالحین کہہ کے قیامت تک نمازی طرف تے سلام کرتے رہے. تینو قیامت تک نمازیاں دا سلام آوے گا. تو گرامی قدر حضرات اللہ نے قرآن مجید وچ مومنین دی عظمت نو بیان کیتا او جڑے دامن مصطفیٰ نال وابستہ ہو جاون. حدیث پاک دے اندر بھی اللہ دے حبیب لبیب علیہ السلام نے ارشاد فرمایا کہ جنت دے اندر ایک چوبارہ ہے. فرمایا وہ چوبارہ بھی اس طرح ہے کہ ان جنتی نگاہ اٹھا کے دیکھ دے. فرمایا وہ اتنا صاف سے شفاف ہے کہ بارو اندر نظر آ رہے تھے اندروں باہر نظر آ رہے. سید عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا نہ کسی کان نے وہ دے بارے کو جو سنیا تو نہ کسی اکھ نے ایسا کچھ ویکھیا. عرض کی تھی کہ یا رسول اللہ چوبارہ وہ محل اللہ کیوں عطا کرے گا. نبی کریم علیہ السلام نے فرمایا جڑا سلام نو پھیلاوے. فرمایا جڑا سارا سال روزے رکھے جو آپ کھاوے کوئی لوگوں کو کھلاوے. اور ارشاد فرمایا کہ جڑا رسول عربی نے فرمایا تے جادو عیسائی تے مجوسی ستے ہون تے راتاں نو اٹھ کے اللہ دی یاد کرے. صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ اتنا مشکل کام کون کر سکتا ہے کہ سلام بھی پھیلاوے سارا سال روزہ بھی رکھے راتاں نو اٹھ کے نمازاں بھی پڑھے تے یا رسول اللہ لوگوں کو کھانا بھی کھلاوے. نبی کریم علیہ السلام نے مومنین واسطے پھر آسانی فرمائی. فرمایا سلام پھیلان تو مراد ہے جڑا السلام علیکم کہے انہوں وعلیکم السلام کہہ کے سلام پھیلاؤ. فرمایا روزہ رکھن تو مراد ہے کہ رمضان شریف روزے بھی رکھے اور ہر مہینے 3 روزے رکھے. فرمایا سمجھے میں نے سارا سال ہی روزے رکھے. فرمایا راتاں نو اٹھ کے عبادت تو مراد ہے کہ جدو عیسائی تے مجوسی ستے ہون اٹھ کے تہجدی نماز پڑھے وہ ساری رات عبادت شمار ہوئے. تو فرمایا لوگاں نو کھانا کھلان تو مراد ہے جو آپ کھاوے اپنے گھر والے نو بھی کھلاوے. اللہ نے اس مومن واسطے اس چبوترے اس محل نہ وعدہ کیتا ہے جدے ورگا نہ کسی اکھ نے ویکھیا تے نہ کسی کان نے سنیا. گرامی قدر حضرات سارے وعدے کنا واسطے نے ہر ایمان والے واسطے ہر اس مومن واسطے جڑا
جڑا ایمان لے آمد تو بعد نبی کریم علیہ السلام دی اطاعت فرما برداری کر کے عمل صالح کما کے آوے جڑا کلمہ رسول عربی صلی اللہ علیہ وآلہ وسلم آدھا پڑھے مومن تو اللہ نے کیسی شانہ عطا کی دیا. بڑی معروف حدیث پاک ہے کہ کملی والے جدو معراج تو واپس آئے تو حضور نے فرمایا بلال جی یا رسول اللہ فرمایا تو کیڑا خاص عمل کرنا ہے. عرض کی تھی یا رسول اللہ ایسا تو میں کوئی عمل نہیں کردا. فرمایا میں شب معراج جدو جنت چ گزریا تو میں اپنے اگے کسی دے ٹرن دی آواز آئی تو میں عرض کی تھی یا اللہ مینوں تے کعبہ قوسین دی سیجاں سجا کے بلایا اے کون ہے جڑا میرے بھی اگے جا رہے ہیں. اللہ فرما سونیا کسی جرو تے میرے اگے ٹرے. عرض کی تھی یا اللہ پھر مینوں اگے کسی دے قدماں دی آواز آ رہی ہے. اللہ فرما ذرا زمین ول ویکھو. حضور نے فرمایا میں زمین ول ویکھیا تو مدینے دی گلی چ پہ مکے دی گلی چ پہ ٹردا ہے تے تیری جُتیاں دی آواز محمد نو جنت چ سنائی دے رہی سی. کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم نے مومن دی شان دسی. مومن ٹردا زمین تے تے جُتیاں دی آواز جنت چ جا رہی. حضور نے فرمایا بلال کیڑا عمل کرنا ہے کیڑا عمل کرنا ہے. عرض کیتی سونے اور تے کچھ نہیں کردا بس تیرے نال عشق ہی کرنا تے ایک کم ایسا ہے جڑا میں یاد کے ضرور کرنا. حضور نے فرمایا کیڑا. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا او بیان کرو. حضرت بلال نے عرض کی یا رسول اللہ مینوں جدوں بھی وضو دی حاجت ہو جاوے میں فوراً وضو کر لینا اور 2 رکعت نماز تحیۃ الوضو پڑھنا. یعنی کہ میں بے وضو نہیں رہتا. جدوں وضو ٹوٹ جاوے فوراً وضو کر لینا فوراً وضو کر لینا. اج اسی اس عمل نو معمولی سمجھنے ہاں مگر یاد رکھو میں اکثر محافل دے اندر جمعہ دے خطبہ دے اندر نجی محفلات دے اندر بیٹھے ہاں نوجوانوں نو کہنا اگر تہاڈا جی کر دینا میں پاکیزہ ہو جاواں پاک ہو جاواں میری روح میرا جسم میری عقل میری فہم میرا سوچ سارا کچھ پاک ہو جائے تے انج کریا کرو با وضو رہیا کرو. ہر وقت با وضو رہو. جو ہی واش روم جاؤ وضو کر کے باہر آؤ. سون لگیا وضو کر کے سو جاؤ. حضرت بلال نے عرض کی تھی یا رسول اللہ میں ہر وضو کے بعد وضو کر لینا اور 2 رکعت نماز تحیۃ الوضو پڑھنا. آؤ عمل کہ میں ٹردا زمین تے ہونا تے جوتیاں دی آواز جنت چ جا رہی ہے. میرے آقا نے فرمایا جڑا وضو کر کے سو جائے اُن رات کو جب اکھ کھلے تے او کروٹ بدلے تے اپنی کروٹ بدل دیا. میرے نبی نے فرمایا جیڑی دعا کرے رب قبول فرما لیتا ہے. کتنا چھوٹا جا عمل ہے مگر مومنوں اللہ دے بدلے شان کی عطا کر دے. میرا دل کرتا میں ترجمہ حضرت پیر باہو کو کروا کے دیواں. بولو گے سبحان اللہ؟ نہیں میں نے پتہ بولو گے سبحان اللہ. اور جے تساں ایڈا ہولا بولنا ہے کہ میں نے بھی تقریر انج دی آؤندی ہے. اپنا تے نال دے دا ہاتھ چکے اچھا جو سبحان اللہ بولو. میں مومنین دی شان پہ بیان کرنا انجی کھما پنجابی بچ کے میں تو ہاڈی شان تو انہوں ہی سناوا لگا. اجے میں شروع ہو رہے ہیں میں تو انہوں چیک کرنا تو ساں کیویں دی تقریر سننی ہے. میں انشاءاللہ انہوں دی سنا دیواں گا. عارفان دے سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ جدو مومن دی شان وال گئے نا عارفان دے سلطان نے فرمایا ایمان سلام ہر کوئی منگے عشق سلامت کوئی ہو مگن ایمان ہے شرمان عشق اتے دل نو غیرت جس منزل تے عشق پہنچاوے ایمان نو خبر نہ کوئی میرا عشق سلامت رکھی کامل باہو میں دیوا ایمان دروئی پیر باہو فرماتے ہیں جس
منزل تے عشق پچاوے ایمان نو خبر نہ کوئی ہو بلال ٹور دے زمین تے جتیاں دی آواز جنت چو سنائی دے رہی بھائی جس منزل تے عشق پچاوے ایمان نو خبر نہ کوئی ہو آئیے حاضری نے بہت شب مومن نشان کیے جڑا کون ہے دیوالی دے دامن نہ وابستہ ہو جائے ہندو دنیا تو چلا جائے نا تے او دا پتر ان آپ اگوچ ساڑ کے تے اپنے باپ نے خاک بنا دے پر جدو آوے مومن دیواری زندہ دی تے مومن دی شان ہے نا پر ایتھے مردہ حالت ہو جائے تے حکم ہے کہ مردے دا بھی عدب انج کرنا کہ 4 لوگ ان کندیاں تو اٹھا کے غسل دے کے سونا نواں کپڑے پا کے خوشبو لگا کے کندیاں تے اٹھا کے کلمہ شریف پڑھ دیاں با عزت طریقے نہ لے کے جاؤ تے جدو جنازے دا ویلا آ جائے تے سارے پیچھے تے مردہ اگے مردے مومن دی ویکھ نشان ہے سارے پیچھے تے مردہ مومن اگے رکھ کے او دی بخش دی دعا کرو یار کافر مر جائے ہندو مر جائے تے او دا پتر انہوں آپ اگ لگاوے تے مومن مر جائے قبر چ ٹر جائے پتر جمعے والے دن جا کے باپ دی قبر تے کھلو کے دعا کرے رب پورے ہفتے دے صغیرہ گناہ معاف کر دیندا ہے دیکھ مومن دی شان جن اللہ رب العزت نے محمد غلامی واسطے پسند فرما لیا گرامی قدر حضرات ایک دن اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام نے تو رات دی تلاوت کی تھی تلاوت کر دیا ایک ہی امت دی کری آیا اللہ دے نبی موسیٰ کلیم علیہ السلام نے بیکھیا اس امت شان لکھی ہے جیڑا کام پچھلے نبی کر دے رہے ہیں او کام امت کرے گی نیکیاں دا حکم بھی دے گی گناہ مت منع بھی کرے گی اللہ دے نبی موسیٰ نے عرض کی دی اللہ آئی امت مینوں دے دے اللہ نے فرمایا کیویں دے دیواں اے تے محمد غلام او سبحان اللہ بولے جنوں کملی والے دی غلامی تے ناز ہو اور اونچا بولو سبحان اللہ اللہ دے نبی موسیٰ کلیم نے اپنی تورات پر کلٹی آؤ اتے کو ہور امت شان لکھی ہے اس امت شان ہے کہ آن گے سارے تو آخر تے جنت چ سارے تو پہلے جان گے عرض کی دی اللہ او امت نہیں دینی تے آئی امت مینوں دے دے اللہ نے فرمایا کیویں دے دیواں اے تا محمد غلام نے اللہ دے نبی موسیٰ کلیم علیہ السلام نے تو رات دا فرق الٹیا اس رات دے فرق دی اندر ایک امت دی شان لکھی ہے پچھلی امتاں دے اندر پڑھیاں کتاباں تے صحائف آئے پر کوئی امتی اپنی کتاب دا حافظ نہیں آیا اس امت دی شان لکھی ہے 6 سال دا بچہ بھی حافظ قرآن 90 سال دا بابا بھی حافظ قرآن عرض کی تھی اللہ اے امت مینوں دے دے اللہ نے فرمایا کیویں دے دیواں اے تا محمد غلام نے اللہ دے نبی موسیٰ نے فرق الٹیا کہ اس امت دی شان لکھی ہے وہ قیامت قریب جدو دجال آوے گا وہ امت دجال دا مقابلہ کرے گی عرض کی تھی اللہ وہ امت نہیں دینی تے آ امت مینوں دے دے اللہ نے فرمایا کیویں دے دیواں اے محمد غلام نے اللہ دے نبی نے فرق الٹیا نوجوانوں حضرت موسیٰ دی امت نے صدقہ دینا ہوتا ہے او جا کے کھلے میدان وچ رکھ کے ہوندے نہیں آسمان تو آگے ہوندی ہے یا دے صدقہ نال لے جاندی ہے یا انہوں جلا کے خاک کر دیندی ہے تے جدا صدقہ قبول نہیں ہوندا اوتھے ہی گل سڑ جاندا ہے سارے جگ نوں پتہ لگ جاندا ہے اے دا صدقہ اللہ نے قبول نہیں کیتا پر اس امت دی شان ہے کہ صدقہ دینا ہے امیر غریباں نوں دئی جاؤ آپس وچ کھائی پیوی جاؤ قبول ہی قبول ہے عرض کیتی اللہ آ امت مینوں دے
دے اللہ نے فرمایا کیویں دے دیواں اے تا محمد غلام نے اللہ دے نبی موسیٰ نے برکی الٹیا نوجوانوں سے امتی شاون لکھی ہے وہ اجے نیکی دا ارادہ ہی کر دینے اجے نیکی کیتی نہیں اللہ فرما دا فریدے دا ثواب لکھنا شروع کر دے ہو تے جدو نیکی کر لیں دینے اللہ انہوں 70 گنا ثواب دے دیں دے عرض کی دیا اللہ آئی امت مینو دے دے اللہ نے فرمایا کیویں دے دے وہاں ایتا محمد غلام نے اللہ دے نبی موسیٰ نے ورکی الٹی آؤ اس امتی شان لکھی ہے جدو قیامت نو نبیان نے اپنی امت دیا شفاعت کرنی ہے اس امت دے ولیوں نے بھی اس امتی شفاعت کرنی ہے عرض کی دیا اللہ آ امت مینو دے دے اللہ نے فرمایا کیویں دے دے وہاں ایتا محمد غلام نے اللہ دے نبی موسیٰ کلیم نے ورکی الٹی آؤ ان موسیٰ دی امت دا قانون ہے حضرت موسیٰ دا امتی رات نو چھپ کے گناہ کر جائے صبح دے دروازے تے لکھے آئے ہوں دائے انہیں رات نو فلاں گناہ کیتا وہ چھپ کے گناہ کر دینے اللہ ظاہر کری جاندہ ہے اس امت آئے مقام لکھے آئے انہاں گناہ ظاہر کری جانے اللہ نے پردے پائی جانے عرض کی دیا اللہ اے امت مینو دے دے اللہ نے فرمایا کیویں دے دے ایتا محمد غلام نے اللہ دے نبی موسیٰ کلیم نے برکی الٹیا موسیٰ دی امت دا قانون ہے اگر جسم دا ٹکڑا کوئی پلیدی ہو جائے کپڑا پلیدی ہو جائے انہوں جسم دے ٹکڑے نو کٹ کے آگ وچ جلا دیو کپڑا کٹ کے آگ وچ جلا دیو پھر پاک ہوئے گا اس امت واسطے ایک قانون لکھے آئے جسم پلیدی ہو جائے کپڑا پلیدی ہو جائے پانی بہا دیو پاک ہی پاک ہے اللہ دے نبی موسیٰ نے عرض کی دیا اللہ آئی امت مینو دے دے اللہ نے فرمایا کیویں دے دے ایتا محمد غلام نے اللہ دے نبی موسیٰ کریم نے بلکی الٹی آؤ اللہ دے نبی موسیٰ دی امت دا قانون ہے اگر کسی نے معافی لینی ہو گئے کہ اللہ نے فرمایا فقتلو انفسکم ایک دوجہ نو قتل کرو پھر معافی دیواں گا اس امت دا قانون لکھے آئے ہیں کہ کدے گناہ ہو جائے معافی دی لوڑ پہ دے کہ کمرے چ جا کے مسلح دے سجدے چ سر رکھ دے ایک باری رب دا ترلا کر کے کہہ دے معافی دے دے اللہ دے ساری زندگی دے گناہوں معاف کر دے گا عرض کی دیا اللہ آئی امت مینو دے دے اللہ نے فرمایا موسیٰ کیویں دے دے ایتا محمد غلام نے اللہ دے نبی موسیٰ نے تورات بند کی تھی عرض کی تھی اللہم اجعلنی من امت محمد عرض کی تھی اللہ کہ اے امت مینو نہیں دینی پھر مینو محمد امتی بنا ہون جنہوں سمجھ آئیے وہ بولے سبحان اللہ تے جنہوں اپنے تے ناز آئے نا کہ شکر میں محمد آمتی کا وہ بولے سبحان اللہ جنہوں مومن ہون تے فخر اچھا بولے سبحان اللہ مومن دی شان حضرت موسیٰ نے عرض کی تھی اللہم اجعلنی من امت محمد یا اللہ من محمد امتی بنا دے اتنے بیٹھے ہو سچی دسو اساں دعا کیتی سی کہ یا اللہ سانو محمد امتی بناوے نہیں نا نبی دعا کرن اسی کریے بھی نہ پھر بھی یار نے قبول کر لیا ہے پھر مقدرات ناز نہ کریے بغیر دعا دے قبول ہو گیا سونے قبول کر لیا کلمہ پڑھیا نا ماہی دا تے اللہ نے فرمایا ہن مینوں بڑے چنگے لگ دیو کیونکہ یار دیو نا تے یار دا یار بھی یار ہوتا ہے یار دا یار بھی یار ہوتا میں نے جب پڑھیا کرنا اس کلمے دے راز میں آرے اس کلمے دے راز
سچی دسو اے نا بچپن تو تسی تے میں سارے سن دے بھی آ رہے ہیں تے پڑھ دے بھی آ رہے ہیں اس کلمے دے راز یہ آنکھوں تے میں تھوڑی جی کلمے دی شان نال سناواں جڑا مومن بنا دیندا ہے اس کلمے چ اتنی طاقت ہے ایک لمحہ لگدا ادھر کلمہ منہ چوں نکلیا تے او جڑا دوزخی سی او پل چ جنتی ہو گیا او جڑا گناہگار سی او نیکاں دا سردار ہو گیا او جڑا کافر سی او مومن ہو گیا او دیتے سارے مومن دی عظمتہ والے اطلاق ہو کہ جنہیں کلمہ ایک باری پڑھ لیا تو سارے مل کے پڑھ لیے بھائی کلمہ طیبہ روز کم از کم بہتا نہیں نا ساڑھے نقشبندی سلسلے دا پہلا سبق جڑا بزرگ دے دینا وہ فرما دینے ہر نماز تو بعد ایک تسبیح کلمہ طیبہ دی ضرور پڑھیا کرو تاکہ کلمہ طیبہ جدو پڑھو ایمان دی تجدید ہو جائے بار بار ایمان تازہ ہوئے وہ ایک باری پڑھئے تے بندہ مومن کافر تو مومن ہو جاندہ دوزخی تو جنتی ہو جاندہ تے جڑا بار بار پڑھے جڑا تجدید ایمان کا ہاتھ کھڑا کرو جنہیں میں نہ رل کے کلمہ پڑھنا انہیں سارے مل کے پڑھئے پڑھو لا الہ الا اللہ لا الہ حق لا الہ الا اللہ اس کلمے دے راز میں آرے اس کلمے دے راز میں آرے اس ڈوب دے بیڑے تارے اس ڈوب دے بیڑے بھائی نہیں ہے جنہیں ہاتھ کھڑا کر کے لہرا کے مست ہو جاؤ اس کلمے دے راز میں آرے اس ڈوب دے بیڑے تارے سانو دسیا کملی والے نے پڑھو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ او لا الہ انج نہیں بھائی گونجا پا کے سارے پڑھو لا ہو لا ایک باری مل کے سارے پھر پڑھئے اس کلمے دے راز میں آرے اس کلمے دے راز میں آرے اس ڈوب دے بیڑے میرا بیڑا تر جائے اچھی آواز نہ مل کے ہاتھ لہرا کے میرے نال پڑھئے اس ڈوب دے بیڑے تارے سانو دسیا کملی والے نے پڑھو لا الہ لا ہو لا الہ الا اللہ حق لا الہ دیکھو کدھا ہاتھ نہیں کرا نال دا بندہ پھڑ کے اٹھا کے لڑا کے سارے پڑھئے لا الہ الا اللہ او لا الہ یہ کلمہ برکت والا ہے یہ کلمہ برکت کنوں لگدا اچھا بول کے پڑھے کلمہ برکت والا ہے یہ کلمہ سب تو آلہ
کلمہ برکت والا یہ کلمہ سب تو آلہ بن کلمے اے دل کالا پڑھو لا الہ اچھا بولو مومن بندے پڑھو بن کلمے اے دل کالا پڑھو لا الہ اللہ حق لا الہ الا اللہ محمد رسول اللہ نوجوان کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم اوزا میرے آقا علیہ السلام دا کلمہ پڑھنے والے غلام میرے آقا علیہ السلام دی غلامی دا دعویٰ کرنا والے اللہ نے قرآن مجید سے جدو میریاں دوڑیاں شانہ بیان فرمایا اللہ نے رجا فرمایا انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاة ویؤتون الزکاة وهم راکعون دوسرے مقام پہ اللہ نے فرمایا فإن اللہ هو مولاہ وجبریل وصالح المؤمنین والملائکة بعد ذلك ظہیر تیسرے مقام پہ اللہ نے میرا تے تمہارا ذکر اپنے نال کیتا فرمایا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما چوتھے مقام پہ فرمایا وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ ایک چاروں آیتاں دے اندر اور بے شمار آیات دے اندر اللہ نے میرا تے تمہارا ذکر اپنے ذکر دے نال کیتا نالے کائنات نو دسے آؤ جیڑا محمد ہو جائے رب او دائی ہو جاتا کملی والے دا ہو جائے رب او دائی ہو جاتا اللہ نے قرآن مجید اپنے ذکر دے نال مومنہ دا ذکر فرمایا تے بار بار فرما کے ویکھو کیویں شانہ بدائیاں مومن دیاں گرامی قدر رسول عربی صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ آپ ارشاد فرماتے ہیں کہ ایک دن حضرت موسیٰ نے عرض کی تھی یا اللہ میں نے امت محمدی آواز ہی سنا دے آواز سنا میں نے امت محمدی ادھر مومن دی شان سنے موسیٰ کلیم نبی تے نبی بھی وکان عند اللہ وجیہا اللہ دا وجہتا والا نبی عزتا والا نبی بڑے ٹور والا نبی رب دا تے کی کہہ رہے یا اللہ میں نے امت محمد دی آواز سنا اللہ کریم نے فرمایا روحاں نو فرمایا بولو سارے میں تے تسی سارے اپنے آبادیاں پشتا تے ماما دے رحمت چو بول پہ تے سارے آنکھیں لبیک اللہم لبیک یا اللہ حاضران جدو سارے آنکھیں نا حاضران تے اللہ کریم نے اس ویلے فرمایا اے میرے محبوب دے غلاموں او مومنو جاؤ تو ہاڑے گناہ اگر سمندر دی چاگ تو زیادہ ہوئی میں او بھی معاف کر دے وہاں کہا اللہ نے فرمایا تو ہاڑیاں دعاواں مگن تو پہلے قبول کر لیا ہے اللہ کریم نے ارشاد فرمایا او میرے نبی دے غلاموں تو ہاڑے واسطے میری رحمت میرے غضب تے غصے تے غالب آ گئی اللہ کریم نے فرمایا کہ تسی کلمہ طیبہ دی گواہی دے کے جڑا بھی محمد دے کلمے دی گواہی دے گا جنت وچ ضرور جاوے گا ایک دن نا میرے نبی نے پتہ نہیں کیڑی کیفیت دے اندر حضور نے فرمایا جاؤ اعلان کر دیو جڑا ایک بار زندگی چ محمد عربی دا کلمہ پڑھے گا جنت چ ضرور جاوے گا میرے آقا فرمایا جاؤ منادی کرا دیو مدینے وچ قیامت تک جڑا ایک بار میرا کلمہ پڑھے وہ جنت چ ضرور جاوے گا حضرت عمر فاروق نے عرض کی تھی کملی والے اعلان تے کروا دیو پر یا رسول اللہ لوگاں بے عمل ہو جانا انہاں کہنا سا کلمہ تے پڑھ لے ہن نماز روزے زکات حج دی لوڑ بھی کی
یا رسول اللہ اعلان نہ کروایا جے اونج تہاڈا کلمہ پڑھ کے جنت چ سارے جانا پر اعلان نہ کروایا جے سونے کدھر بے عمل نہ ہو جاون تے گل ہوئی ہو گئی اسی کلمہ طیبہ تے بھروسہ کر کے بے عمل ہو گئے پر قرآن وچ اللہ نے جتھے ایمان دا ذکر کیتا ہے نال ہی عمل دا ذکر کیتا ہے فرما ان الذین آمنوا وعملوا الصالحات او ایمان والے جڑے عمل صالح کرتے میری ملت دے نوجوانوں قرآن مجید کے اندر 4 لوگوں نے ایمان والے واسطے دعا کی تھی پڑھا قرآن او مقدرہ تے ناز کرو اسی اجے آئے بھی نہیں ساں تو ساڑھے واسطے دعاواں پہلے بخشے دیاں ہو رہی ہیں سارے کون دعاواں کر دیجئے میں قرآن پڑھا سبحان اللہ فرماؤ سارے بھی سیانا میں بھی توڑے نالو بوتا ماں منوں بھی انہی ڈیلی سبحان اللہ پڑھنا نہیں ہوندہ کئی بیلی پہ بکھو نا الہوریہ ہے وقار صاحب شباز صاحب ساری ٹیم ماشاءاللہ سمندری تو ماشاءاللہ میں دیکھ رہے فیصل آباد تو ماشاءاللہ اسد آگے پورے کیڑے علاقے میں ایک گن کے دساں تے پورے پاکستان دے ہر شہر چو نوجوان تشریف لے آئے نے تے ایک ہی کہنے گے اسی صاحب ساڑھے علاقے چینی سبحان اللہ کروا جاندے ہوتے اپنے بندے تھوڑے کو بول دے ہی نہیں ہاتھ بھی چکو میں زندیاں نال پہ گل کرنا اور اچھا بولو سبحان اللہ اللہ دے نبی نوح علیہ السلام نے عرض کی تھی رب اغفر لی ولی والدی ولمن دخل بیتی مؤمنا وللمؤمنین والمؤمنات اللہ دے نبی حضرت نوح علیہ السلام تیرے تے میرے واسطے دعاواں کیتیاں اللہ دے نبی ابراہیم نے عرض کیتیاں ربنا اغفر لی ولی والدی وللمؤمنین یوم یقوم الحساب اونین دے والی نے عرضہ کی دیا فاستغفر لذنبک وللمؤمنین والمؤمنات نلے عرشان دے فرشتیاں نے عرضہ کی دیا الذین یحملون العرش ومن حولہ یسبحون بحمد ربهم ویؤمنون به ویستغفرون للذین آمنوا اللہ دے عرشان دے فرشتے تیری میری بخشت دی دعا ماں پہ کر دیں میاں محمد بخشنے دا ترجمہ نے فرمایا کہ آپ فرما دینے تینوں قوت بخشی مولا اے سب خلقت بخشاویں ان دے زور سوال نہ موڑے کہ نبی کریم کہاں پہ ان دے زور سوال نہ موڑے جتنے زمین تے انسان ہوئے جتنے ہیں اور جتنے آون کے تقریباً 7.5 ارب انسان اس ویلے دنیا تے زمین تے موجود ہے 7.5 ارب اگر جتنے ہو چکے جتنے آون کے سارے انسان اکٹھے کر لیے تے ایک جنات دا 10واں حصہ زمین تے اتنے جن نے کہ انسان جنات دا 10واں حصہ پھر انسان تے جنات اکٹھے کر لیے تے جڑے خشکی تے جانور نے نا یہ جانوراں دا 10واں حصہ نے پھر انسان جنات اور خشکی تے جانور جمع کر لیے یہ پرندیاں دا 10واں حصہ نے وہ پرندے بھی وچ شامل کر لیے تے جڑے پہلے آسمان تے فرشتے نے یہ انہاں دا 10واں حصہ نے اس طرح 7 آسمان دے فرشتوں دی ترتیب لگا لو پھر 7 آسمان دے فرشتے بھی وچ شامل کر لئے تے او جڑے اللہ دی کرسی وسع کرسیہ السماوات والارض اس کرسی تے جڑے فرشتے دی ڈیوٹی ہے انہاں دے چند اے بالکل تھوڑا جا حصہ بن دے پھر کرسی دے سارے فرشتے بھی اکٹھے کر لئے تے او جڑے فرشتے اللہ دے عرش دے ارد گرد پردے نے نا انہاں پردیاں دے کول رہ کے جڑے اللہ دی تسبیح پڑھ دے نے انہاں فرشتیاں دا چھوٹا جا حصہ نے تے اللہ دے عرش دے اوتے تقریباً 6 لاکھ پردے نے
تے ہر پردے تے اینے فرشتے نے پھر او جنہاں نے یحملون العرش اللہ دے عرش نو اٹھایا نا فرشتیاں او جڑے یسبحون بحمد ربہم اللہ دی تسبیح پڑھ دے نے او فرشتے وچ ڈال لئے نا سارے عرش دے پردیاں دے تے اللہ دے عرش دے فرشتے جڑے اٹھا کے پھر دے نے اللہ فرماتا وما یعلم جنود ربک الا ہو اللہ فرماتا انہاں دی گنتی سوائے رب دے جاندا ہی کوئی نہیں تے اے سارے رل کے مومن دی بخشش دی دعا کر دے سارے مومن دی بخشش دی دعا کر دے ان آپ سوچ تیرے تے کرم کتنا ہے تے کرم کیوں ایک تو محمد دا کلمہ پڑھیا ہے بس یار دا کلمہ پڑھ لیا نا دیکھتے تے کتنے احسان اور سارے فرشتے جنات درخت مچھلیاں میرے نبی نے فرمایا کہ سمندر دے اندر مچھلیاں مومن دی بخشش دی دعا کر دیا اللہ دے عرش دے فرشتے وَيَسْتَغْفِرُونَ لِلَّذِينَ آمَنُوا ایمان والے دی بخشش دی دعا کر دے گرامی قدر حضرات یہ صدقہ نہیں کملی والے دا آج جڑے دو موڑیاں تے فرشتے بیٹھے نا کرامن کاتبین جدو مومن قبر چ جاندہ نا تے اے فرشتے دونوں اللہ دی بارگاہ چ جا کے تے رجسٹر پیش کر دینے عرض کر دینے ساری زندگی بندے نال گزاری تے آئے دے عملہ دے رجسٹر لے کے آئے ہاں تے او تے ٹر گیا قبر تے ہن سانو اجازت دیو تے اسی آسمان تے رہ کے اللہ تیری عبادت کریے اللہ فرماتا نا آسمان تے جگہ ہی کوئی نہیں انہیں فرشتے میری عبادت پہ کر دینے وہ کرامن کاتبین عرض کر دینے پھر سانو زمین تے بھیج دے اسی اوتھے تیری عبادت کریے تے اللہ فرماتا زمین تے انہیں فرشتے نے تو ہاڑے جوگی جگہ ہی کوئی نہیں تو عرض کر دینے پھر کتھے جائیے اللہ فرماتا جتنا ساری زندگی گزاری جنا اسے مومن دی قبر تے جا کے تسبیح پڑھ دے رو قیامت تک دا ثواب مومن کو ملتا رہے گا تیری میری بخشت دے رب نے کیسے سامان بنائے مومن واسطے اللہ نے اشانہ رکھیاں پر ہووے مومن ہووے مصطفیٰ دا اللہ نے دے واسطے بڑے مقام بڑیاں ساری عظمتاں رکھ دیتیاں گرامی قدر رسول عربی صلی اللہ علیہ وسلم دیکھ صحابی نے حضرت سعد بن معاذ جسم بڑا وزنی سی قد مبارک بھی بڑا لمبا سی حضور نے بڑے پیارے سے کسے آکے عرض کی تھی یا رسول اللہ بڑے بیمار نے آخری ویلہ وقت نزا آگے روح حلق چاہ کے اڑ گئی ہے بس انج کہاں کہ اڑیکاں ماہی دیاں نے اڑیکاں ماہی دیاں نے کون اعتبار علی صلی اللہ علیہ وسلم نے فرما صحابہ آؤ میرے یار دا پتہ لگے آئیے سید عالم خرامہ ٹورے جدو حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ دے گھر آئے نا تو آپ نے آکے دیکھا طبیعت بہت ناسازے تے آخری ویلہ نزادہ عالم ہے قولت والی صلی اللہ علیہ وسلم نے انہاں دا سر چکے اپنی گودی کے رکھے نوجوانوں میں کیڑا رنگ دے وہاں میرے نبی دے اتھری صحابی دے چہرے دے بیڑے کے دینے انہاں دا عالم آخری ویلہ آخری ہچکیاں آ رہی ہیں گلے عرضاں پہ کر دینے لاش میری دے آمی سجنا اے پڑی جنازہ میرا اس ویلے میں تکدا ہوا اے نوری مکھڑا تیرا نبی کریم نے سر گھوٹی جرہ کے عرض کی دیا اللہ اے میرا ساتھ ہے ان ساری زندگی تیرے دین واسطے بڑیاں ماراں کھدیاں نے عرض کی دیا اللہ بڑیاں تکلیفاں سے سارے آئی عرض کی دی میرے مولا دی روح انج قبض کرنی آئی تمہیں اپنے یاران دی روح قبض کرنا ہے نبی کریم بڑی دیر تک انہاں دا سر گودی چلے کے روندے رہے حضرت سعد بن معاذ نے اکھیاں کھولیاں تے ویکھیا میں تے اپنے ساجد دی گودی دے اندر آؤں اپنے ماہی دی گودی دے اندر آؤں اپنا سر جو کہ انہوں نے نبی کریم دی گودی جو ہٹا لے آؤں میرے آقا فرمایا سعود جی کیوں پیا کرنا ہے عرض کی دی عملی والے آؤں تیرے کو لینے عمل چنگے کوئی نہیں میں نبی دی گودی جو سر رکھاؤں میرے نبی نے سر اٹھا کے دوبارہ گودی جو رکھ لے آؤں حضرت سعود نے اکھ نبی دے مکھ دے رکھی آخری ہچکی آئی تے روح پرواز کر گئی میرا ایمان کہتا روح بھی جاندیاں کہہ دی ہوئے گی لے سجنا اساں توڑ نبائی کہ جان دی تیرا تیرے
ساؤ دی روح نے پرواز کی تھی ادھر جبریل امین آ گئے عرض کی تھی کملی والے آؤ آج دنیا تو کون گیا ہے میرے آقا نے فرمایا میرے سعود نے وصال کیتا ہے عرض کی تھی کملی والے آؤ آج سارے واسطے جنت دے سارے دروازے کھولے گئے آؤ سمانہ دے سارے دروازے کھولے گئے اللہ دا عرش بھی کمے اٹھے آئے عرض کی تھی ماں آگ دے نینا والے آؤ سارے فرشتیاں نے تیرے ساتھ روح دا استقبال کیتا نوجوانوں جدو جنازہ رد ساتھ جا رہے آؤ جسم بڑا باری ایک قدم مبارک بھی بڑا لمبا ہے پر جنہ جنازہ اٹھایا ہو وہ کہتے ہیں جنازہ بزنی کوئی نہیں تیرے آقا نو عرض کی تھی کملی والا جسم بھی باری جنازہ بارا کوئی نہیں تیرے آقا نے فرمایا صحابہ صرف جنازہ تو صحیح نہیں چکیا فرشتیاں بھی چکیا چکیا میرے ساتھ دا جنازہ فرشتے بھی چکے ہیں جب دفن کیتے گئے حدیث پاک کے چاہندہ حضرت سعد رضی اللہ تعالی عنہ آپ دی قبر دی مٹی دے وچوں خوشبو کستوری دی آندی تھی تو مشک دی آندی سے گرامی قدر حضرات جڑا بس میرے نبی دا کلمہ پڑھ جائے ایک سواری تے سوار آیا کلمہ پڑھیا تے ٹر پیا رستے بیچو دا پاؤں نا اونٹ دی گھوڑی دا یا اونٹنی دا کسی چیز نہ ٹھوکر لگی تے او نو مسلم زمین تے ڈگ گیا قتل شہید ہو گیا تھوڑی دیر بعد نبی پاک نو کسی نے عرض کی تھی یا رسول اللہ جڑا ہن کلمہ پڑھ کے نکلے نا وہ فوت ہو گیا حضور نے فرمایا جنازے دا انتظام کرو نبی پاک نے جنازہ پڑھا کے قبر چ اتاریا تے حضور اپنی اڈیاں چک کے نا تے پباں دے پاٹ ٹر دے جنازے تے پوچھا گیا کیوں فرمایا فرشتے انہیں آئے نے پیر رکھن دی جگہ نہیں پہ ملدی دفن کر کے میرے نبی نے فرمایا نماز پڑھی کوئی نہیں روزہ رکھیا کوئی نہیں حج کیتا کوئی نہیں زکاة دیتی کوئی نہیں فرمایا عمل تھوڑے کر گیا ہے اجر بہت ہی لے گیا ہے تے کیتا کہ بس ایک مومن ہوئے کلمہ پڑھیا نا مصطفیٰ کریم علیہ السلام دا تے اپنے نام دینا مومن دی ڈگری لگا لئی تے اللہ کریم نے مقدر ہی بدل دیتے گرامی قدر حضرات افی کلمہ ہی نہیں صرف پڑھنا مومن بھی بننا ہے تے مومن او ہوندہ ہے جڑا صالح ہوئے مانتے یہ نہ کہ حضور دیا سچی دسو جے قیامت رو کملی والے کہہ دیتا کہ تو میرا امتی نہیں پلے کی رہ جاندے میاں صاحب فرماتے ہیں اس دن بندیا ٹوٹ جاوے گی تیری آکڑ تے مغروری جس دن کیا پاک محمد اے نہیں امت میری اس دن پلے کی رہ جانا ہے تو لہذا کلمہ پڑھے تے کلمے دی لاج رکھیا جے پھر کلمے والا تو اڈی لاج رکھے گا اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے آمین اور انشاءاللہ العزیز بھائی ایک منٹ بیٹھے رہو میں سنتا میں بھی پڑھنی ہے تو آنو بھی ٹائم دے گا میں جلدی تقریر آج اس واسطے چھوڑی ہے میں پچھلے جمعۃ المبارک نو اعلان کیتا کہ او سامنے دیکھو تسی کہ ماشاءاللہ ساڑھے مدرسے دے ہاسٹل جڑے بچے تھے تعلیم حاصل کر دے انہاں واسطے ہاسٹل بنائے جا رہے ہیں اور ادا تقریباً تخمینہ جڑا پچھلے جمعے میں عرض کیتا ہے مسجد دی انتظامیہ دی طرف تو جڑا میں نے دیتا گیا اسی 35 لاکھ روپے 35 لاکھ روپے ادا صرف لنٹر دا خرچہ آنا ہے جو سامنے تعمیر تسی دیکھ رہے ہو تو یہ واسطے توڑا سانو بہت زیادہ تعاون درکار ہے پہلے بھی یہ ساری مسجد اے مدرسہ او سامنے ہاسٹل ادھر برآمدے ایک کمرے سارا کوئی توڑے تعاون نہ بنیا ہن بھی توڑے تعاون دی بہت شدید اور اشد ضرورت ہے انشاءاللہ سنتا پڑھو تو سنتا دے بعد میں دوبارہ اعلان کرنا تے خطبے تو پہلے آج انشاءاللہ اور انتظامیہ نے بار بار میں نے آکھا جی سانو پیسے نہیں چاہیے دوستان کو وہ بات تو سی کوئی سریا کوئی بجری یعنی